اللہ نے رضا فرمایا سبحان الذی اسرا پروردگار نے فرمایا پاک ذات جنہیں اپنے یار سیر کرائی عرض کی دی اللہ اسی تے 96 کلومیٹر دا ارادہ کریے مسافر بن جانے کملی والا عرشاں تے بھی مسافر نہیں بنے اللہ نے فرمایا میرا یار سیر کرنے جا رہا ہے عرض کی دی اللہ مسافر کیوں نہیں بنے اللہ نے فرمایا مسافر ہوئے ہوندے ہیں جیڑا اپنا علاقہ چھوڑ کے دوسرے علاقے چ چلا جائے جیڑا دیسو پردیسی ہو جائے اللہ فرمایا کملی والا عرشاں دے آکے بھی مسافر نہیں بنے کیونکہ ابھی محمد دیس ہے ابھی محمد ابھی سونے دائی دیس ہے تے او بھی کملی والے دائی دیس ہے اللہ فرمایا سا یار نو سیر کرائی رات نو سیر کرائی تے کنے حصے فرمایا لیلہ تنوین نے دسیا کہ قلت دے معنی دے دی اللہ نے ارشاد فرمایا کہ رات چھوٹے جے حصے تو سولا ماں کو سنیا کہ پانی اجے پہ چل دا سی کنڈی ہل دی بستر گرم تے علامہ قاری سجاد صاحب سیرت حلبیہ چ لکھا جدو کملی والے میں راج کرن چلے نا ایک درخت دی ٹہنی نو میرے نبی دا امامہ شریف لگ گیا اور ٹہنی اجے پہ ہل دیئے تے میرا نبی عرشاں فرشاں دیاں سیراں بھی کر کے آگیا ہے اہل علم حضرات تشریف فرمانے انہوں تیہ زمانی بھی کہندے نے تیہ مکانی بھی کہندے نے یوم نتوی سماء تیہ سجل للکتب ادھے بحث کران علیدہ وقت درکارے مگر میں مڑ واپس آما اللہ نے فرمایا جبریل آج میری قدرت دا ارادہ میں اپنے یار نو سیر کلاما یا اللہ حکم ہوئے اللہ نے فرمایا آج انج کر کے جنت سجا دے تے دوزخ بجا دے حورو غلمانو کہہ کے گل قدس دیاں پتیاں لے کے میرے ماہی دی راج کھلو جاؤ انبیاء نو کہہ کے اپنی قبوری جو باہر تشریف لے آؤ تے مسجد اقصا چ کھلو کے میرے یار دا استقبال کرو اے وزیر اعظم یا وزیر اعلیٰ نے گزرنا ہوئے نا تے راتوں رات شیخ پورے تو لے کے فاروق آباد دا رستہ بن جاتا ہے راتوں رات سڑکاں کارپیٹ بچھ جاندی اللہ دے محبوب نے آج اپنی حکومت ایک صوبے جو دوسرے صوبے دی سیر کر جانا نا اللہ فرمایا جبریل سارا کچھ نواں کر دے ہر چیز نبی کر دے ہن جبریل امین علیہ السلام تیاریاں کر رہے جڑے ویلے ملائکہ نے تیاریاں ویکھیاں تے پوچھا جبریل قیامت آن جبریل نے فرمایا قیامت نہیں رب دا مہی آن لگا آکھیا کنی دیر واسطے آن گے آکھیا دیراں دی گل نہ کرے جے رات دے نکے جے حصے لے آن گے فرشتیاں نے عرض کی یا اللہ صدیاں گزر گئیاں کملی والے دی اڈیکاں کر دیاں جے بلانے صدیاں واسطے بلاؤ اللہ نے فرمایا فرشتے رات دے نکے جے حصے لے من جاؤ عرض کی یا اللہ چھوٹے جے حصے نال کی بنے گا اللہ نے فرمایا فرشتے رات دا نظام کدے ہتھاں دے اندر عرض کی تیری قدرت دی ہتھاں دے اندر اللہ نے فرمایا دن کون لے کے آوے گا عرض کی یا اللہ دن دا نظام بھی تیرے ہتھاں دے اندر اللہ نے فرمایا رات بھی آپ لے کے آنی ہے دن بھی اسائی چڑھانا ہے فرمایا فرشتے تھوڑی رات نہیں من جاؤ یار نو سدرا ٹپ لین دیو نہ رات مکن دیواں گے نہ واپس جان دیواں کی ہویا جے 18,000 سال دا سفر ہے اسی ایک رات نو 18,000 سال دی بنا دے وانگے کیونکہ نظام لالو نہار تے او دی قدرت دے ہاتھاں دے اندر ہی فرمایا اسی نظام کائنات ہی روک دے رات دا چھوٹا جا حصہ اسی 18,000 سال دا بنا دے جبریل تیاریاں کر جے عالم لاہوت جے جا کے بیٹھیے تے جبریل نو فرشتے کہندے ہون کے جاؤ جبریل تو یار لے جا جبریل تو یار لے ساڈا دید کرنے نو جی کردا جا جبریل تو یار لے
ساڈا دید کرنا نو جی کردا ہن یار محبوب دے سو گئے نے ہن یار محبوب دے سو گئے نے تو سدرات بیٹھا کی کردا